وے مودی، میں تینوں کتنی ویری ہوڑیا۔ او آکھیا وی آ، وے پاکستان نال منہ نہ کرو، پاکستان تے حملہ نہ کرو۔ ہن رڑا کڈھا کے ہندوستان سارے دا بیٹھا ایں۔ وے کتنا نقصان کرائے، وے فرانس دا وی نقصان کرا چھڈیا اے۔ وے انہاں شودیاں دے جیہڑے طیارے آن، مہنگے وکدے پئے آن، او وے انہاں دی وی او کریش کرا چھڈی مارکیٹ۔ او وے تینوں ہوڑیا ہا، او مودی، آ کھلو جا، او پاکستان دے نال پنگا نہ لاؤ، نہ لاؤ۔ تے مڑ توں نہ کھلوتا، اس توں چنگا ہا کہ توں چاہ ویچدوں گجرات دے وچ جا کے۔ وے مودی، وے مودی، میں تینوں کی آکھاں؟ وے تینوں میں کیہڑے جواب دیواں، کیہڑے سوال کراں؟ وے توں تاں ساڈے پلے کجھ نہ چھڈے آلیا مودی۔ وے توں ہندوستان دے رڑے کڈھا چھڈے آلیا مودی۔ وے توں سارا نقصان کیتا چا مودی۔ وے توں اپنی آرمی نوں خراب چا کیتا مودی۔ وے توں سارے طیارے ڈھوا چھڈے مودی۔ توں اپنی چھوہر وی پاکستانیاں نوں دے چھڈی مودی۔ وے پتہ نہیں او کی کرسی، کی کرسن پاکستانی مودی۔ وے توں انہاں دا تیلا وی نہ پھدیا مودی۔ وے توں ابھی نندن نوں وی چا دتی ہوئی انگل آلیا۔ وے اس ایتھے آ کے آکھیا میں چا پینی اے چاہ آلیا۔ مڑ او شودا پھدی گیا تے پیوائی چاہ آلیا۔ وے پاکستان دے جیہڑے پنج طیارے انڈیا چ آئے آن، انہاں نوں تاں کسے توں پھدی نہ آیا مودی۔ مڑ او ٹارگٹ کر کے تے 1 منٹ تے 30 سیکنڈ وچ واپس آ گئے پاکستان چ او مودی۔ او لکھ دی لعنت اے او مودی۔ او توں چاہ ویچ لیا، ہور کوئی کر لیا۔ او توں تاں اس وزیر اعظم بنن دے قابل نہ آیا مودی۔ میں اج توں پچھے کوئی نہ سداونے انڈیا آلیا مودی، تے آ تلک میں تیری لیندا پیوں مودی۔